بستی سرکاری مکتب کھلا ہے جتھے پڑھتے بال غریباں دے، جتھے مفت کتاباں ڈھیندیاں ہن، کئی فیس پڑھائی دی نہیں لگدی۔ میں سنے آئے علم خزانہ ہے، اے علم چانن اکھیاں دا، 7 پیڑیاں میریاں ہڈیاں ہن، سرکار دی تابے داری وچ ایو منگنا اجر غلامی دا، صدیاں دیاں انیاں اکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے، میں اپنا پتر پڑھاونا ہے۔ اگو تڑک کے چودھری یاد آئے، ہاں کچھ سوچ سمجھ کے بولیا کر، تیرا پتر سکولے جاسی تاں اینو ویکھ کے پنڈ دیاں لوکاں نو ری سمسی بال پڑھاون دی، جے رسم پڑھائی دی چل پئی تاں میرے بخت دا سورج ڈھل جاسی، میرے مال دے پٹھے کائیں کرنے۔ بہت شکریہ۔ میرے مال دے پٹھے کائیں کرنے، اور میرے کون نوئی سی کتیاں نو، مینو حکا کون بکھا دے سی، میرے بال شکار تو اٹ سنتا، لڑ کون مرے سی گڈی تے، او دے سن کے بول حکارت دے، چپ کر کے گھر نو رلک پیوم، رے اوسدا سامون اکھیاں دا، ساری رات سچیندیاں گزر گئی، میرا پتر نازک پھلاں تو نہیں اگ رکھ سکدا ڈپے تے، نہیں گرم ہویزا چاہ سکدا، یا سوچ سچیندیاں آنکھ لگ گئی، ایک ویکھیا منظر خواب دے وچ میرے پتر دی کان تے بستا ہے۔ بہت شکریہ۔ میرے پتر دی کان تے بستا ہے، او دے ہاتھ وچ ہارے پھلاں دا، اتاڑیاں چاہ کے گل میرے او ہار پواونا چاہندا ہے۔ اجے اکھ دا خواب ادھورا ہا، اجے اکھ دا خواب ادھورا ہا، اتو گھر دا کنڈا کھڑک پیا۔ میں پوچھیا کون ہے، کی آنا ہے؟ اگو بولے منشی چودھری دا، تینو چودھری صاحب سدیندے ہن۔ میں آکھیا آکھی چودھری نو مینو نافرمانی معاف کرے، میرے پیری لج دیاں بیڑیاں ہن، میرے آکے با ہاتھ مفلوج تا نہیں، میں اجلا ڈیڑھ چو ڈھو لئیے، میں کہیں دی نوکری نہیں کرنی، سر دے ساں ہیٹ تگاری دے، ہاں دیساں چیر پہاڑاں دا، رخ دیساں موڑ سمندراں دا، اور ونج آکھی اپنے چودھری نو سکھے اٹکل آپ بکھاون دی، یا حکا پیونا چھڑ دے رے، صدیاں دیاں انیاں اکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے، میں اجلا ڈیڑھ چو ڈھو لئیے، میں اپنا پتر پڑھاونا ہے۔